الحمد لله الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وعدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام ذی وقار سامعین بزرگوں بھائیوں دوستوں عزیز ساتھیوں ساڈے محترم بھائی حضرت مولانا امیر حمزہ صاحب نے مینوں یاد کرایا ہے کہ تقریباً 5 سال پہلے اسے مقام تے شادی دی تقریب وچ اللہ دے قرآن دا اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے فرمان دا اساں واس کیتا ہے عامر عزیز صاحب اس لیے بھائی طاہر بشیر صاحب انہاں دی شادی ہے اج انہاں دے بھائی عامر عزیز صاحب انہاں دی شادی ہے
اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے کس گلی میں زندگی کی شام ہو جائے۔ لاہور دے اندر ایک میرج ہال دے اندر شادی دی تقریب تے فنکشن آئی۔ دلہن آلے اور دولہا آلے جتنی بھی اللہ دی زیادہ تو زیادہ نافرمانی کر سکتے انہوں کہیں قسم دی کمی نہ چھوڑی۔ کیا ڈھول، کیا تماشے، کیا نٹ، کیا شراباں، کیا گانے، کیا بجانے۔ جس ویلے او فنکشن ختم ہویا ہوٹل وچ، دولہا دے خاندان والے دلہن نو گھن کے روانہ ہو گئے۔ رستے تے ساڈے ایک عالم دوست نو فون آیا، انہاں وچوں ایک بندے دا، بھئی حضرت ساڈے تے احسان تے مہربانی کرو آ، اساں جس ویلے شادی حال وچوں نکلے ہیں اجن اساں گھر تو ہی نہیں پہنچے، رستے تے سانو خیال آیا بھئی نکاح تا اساں پڑھایا ہی نہیں، بغیر نکاح دے اساں دولہن نو گھن کے ویدے پے ہیں۔ ساڈے دوست عالم صاحب نے ون کے سڑک تے کھلو کے دو گواہاں دی موجودگی چ بچی دا او بچے نال نکاح پڑھایا۔ کتنا بڑا المیہ ہے اور کتنا بڑا افسوس کا مقام ہے، بجرا ضروری کم ہے او بھول گیا ہے۔ جتھاں اللہ کریم دی نافرمانیاں تھیون تے اللہ دے دشمن تے انسان دے دشمن شیطان نو راضی کیتا ونجے نتیجے اے نکل دے۔ اور میں سارے دوستاں نو بڑی ذمہ داری نال جملہ سناون لگا، جنہاں شادیاں دے اندر اللہ دی بغاوت تے نافرمانی تھئی، میں انہاں گنہگار اکھیاں نال ملک دے اندر سفر کیتا ہے، بیرون ملک سفر کیتے، اگر شادیاں چ اللہ دی نافرمانی ہوئی ہے، شیطان نو راضی کیتا گئی ہے، اللہ وہ شادیاں کامیاب نہیں تھی ماڑی دیا۔ تھانے دے اندر لوگ دھکے ودے کھانے، کچاریاں دے اندر طریقہ ودے بھگتے ہیں، خلا دے دعوے تھے کھلوتے ہیں، سامان ہی گروچے دے واپس ولدے پین، خاندان دے خاندان ترڑتے پھرڑ گئے، لیکن اصل بنیاد انسان نہیں سوچی، جیرے کم دی ابتدا اللہ کریم دی نافرمانی تے گناہ نال ہوئے، اس کم بھی برکت اللہ کی میں پیسی۔ میں صحیح آکھے کتنی بڑی خوش نصیبی ہے، ہوئے شادی دا موقع تے ہوئے اللہ کریم دے قرآن دی گل، امام الانبیاء دے سچے فرمان دی گل صلی اللہ علیہ وسلم، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، ای سعادت بزور بازو نیز تا نہ بخشد خدا بخشندہ۔ برادری دے بندہ تے یہ اللہ دا کرم ہے، ساڈے میزباناں تے اللہ دا احسان ہے۔ اللہ ای خوشی دے موقع تے اپنی نافرمانی تو بچا کے اپنی رضا دا طریقہ اختیار کرنے دی توفیق دیتی۔ حضرت مولانا اشرف علی صاحب تھانوی رحمت اللہ علیہ نے لکھا ہے، ایک مالک تے نوکر ویندے پہن رستے نوکر مالک نو آکھن لگا، سامنے مسجد تے سفری نماز ہے، میں 2 رکعتاں پڑھنی ہیں، میں نماز پڑھ گنا۔ مالک مسجد دے دروازے دے باہر بہ گیا، نوکر اندر لگا گیا، 2 رکعتاں سفری نماز پڑھی، دل وچ بڑا سکون آیا، نفلیاں نیند کھلوتا۔ مالک انتظار کی بیٹھے باہر، بھئی آوے آ۔ جڑے نوکر نے سلام پھیرا تے وقت نفلیاں شروع کرنا چاہتا ہے، مالک ڈنڈ گھت کے آکھے باہر آنا، آندا کیوں نہیں، دیر تھی دی پئیے۔ نوکر رو کے جواب دیتے، مالک میں مسجد تو باہر کیویں آواں، مینوں آمن نہیں دیندا۔ مالک نو بڑا غصہ آیا، آکھن لگا مسجد دے اندر تا تیرے بغیر بندہ اور کوئی نہیں، تو کلا ہے مسجد دے اندر نماز پڑھنا لا،
کہیں تینوں پکڑا ہویا ہے، کہیں تینوں بدھا ہویا ہے، کہیں تینوں سجیرہ نال جکڑا ہویا ہے، کون باہر نہیں آمن دینا؟ ہن اگلا جملہ اسی واسطے میں واقعہ سنایا ہے، دل دی تختیاں تے لکھا ہے۔ نوکر رو کے تے تڑپ کے آکھن لگا مالک مینوں او مسجد تو باہر نہیں آمن دیندا جیڑا تینوں اندر نہیں آمن دیندا۔ اللہ دا نام چاو چاو کون ہے؟ یہ اللہ دی توفیق ہے۔ دل دی گہرائیاں نال باوضوحاں قرآن سامنے ہے، دعا شمال سے دعا خانداناں نو اتفاق محبت پیار تے حسن سلوک دے جذبے نال مالا مال فرمائے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم۔ یہ میرے سامنے 22 سپارہ پہلا صفحہ سورۃ الحزاب تے آیت نمبر 36 تے میں انگلی رکھی ہوئی ہے۔ عام صلی اللہ علیہ وسلم دی محفل وچ صحابہ کرام دی جماعت حاضر رہی، مہاجرین بھی صحابہ کرام موجود، انصار صحابہ کرام دی جماعت بھی حاضر۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنے ہی کو خادم دے سوال کیتا ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دا ذکر دا سن دے رہن دے ہو، ہن تانوں حبشی دے رہن والے ہور آمنہ دلال دے غلام دا ذکر سناون لگا۔ حبشی دا رہن والے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ تے رنگ دا بھی سیاہی۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم پوچھے حضرت سعد تو شادی کیوں نہیں کرے دا؟ حضرت سعد رضی اللہ تعالیٰ عرض کی تھی حضرت پردیسی بندہ، مال تے پیسہ بھی اتنا کول کوئی نہیں، تے حسن و جمال دے لحاظ نال بھی میں گھٹا، مینوں کہیں رشتہ دیونا ہے۔ دنیا دے اندر تا لوگ حسن و جمال دیکھ دے ہوندن، مال تے پیسہ دے جیدان دیکھ دے ہوندن۔ قرآن صلی اللہ علیہ وسلم دا اے فرمان بھی نال سناواں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم تنکح المرأة لأربع لمالها لجمالها لحسبها لدینها۔ عام صلی اللہ علیہ وسلم فرمائے 4 شیاں ویکھ کے لوگ عورت نال نکاح کرے دے ہوندن۔ کئی بندے تے ہوندن جڑے مال تے دولت تے پیسہ لکھ دے ہوندن، ڈاج کتنا گھن کے آسی، مال تے پیسہ کتنا گھن کے آسی۔ نمبر 2 کئی بندے حسن و جمال تے سنپ ویکھ کے شادی کرے دے ہوندن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کئی بندے قوم قبیلہ تے برادری ویکھ کے شادی کرے دے ہوندن۔ تے نمبر 4 لے دین کئی خوش نصیب وہ بندن جڑے عورت تے مائی دی دینداری ویکھ کے شادی کرے دے ہوندن۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا اگر نکاح نو کامیاب کرنا ہے، شادی والے رشتے نو کامیاب کرنا ہے، باقیاں شیاں بعد وچ ویکھنیاں، اللہ دا دین پہلے ویکھا کرو۔ جیری مائی نال شادی کرے دے پہ ہیں دیندار بھی ہے کہ نہیں؟ جیرے مرد نو رشتہ دے دے پہ ہیں ان دے اندر اللہ دا دین بھی ہے کہ نہیں؟
آپ صلی اللہ علیہ وسلم دیندار بی بی دیاں چار نشانیاں بیان فرمائیں. قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا سند خمسها وصامت شعرها وحسنت فرجها وأطاعت بالها فلتدخل من أي أبواب الجنة شاءت أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم. ساری اماں بھیڑا بھی دھیان نال مسئلہ سننا. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا جیری زنانی تے جیری عورت چار چیزوں دی پابندی چ کرے اللہ نے جنت 8 دروازے بنائیں. او مسلمان بی بی چار شرطاں پوریاں کرن والی جنت 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے. حالانکہ نمازیاں واسطے دیہاڑے قیامت دے جنت دا وکھرا دروازہ ہونا ہے. تساں نمازیاں نے اس دروازے وچوں گزرنا ہے, باقی دروازے جو گزرن دی اجازت نہیں. روزے داراں واسطے جنت دا الگ دروازہ ہونا ہے, روزے دارو اس دروازے جو گزر کے جنت ونجنا ہے. حاجی صاحبان واسطے وکھرا دروازہ پابندی لگی ہوئی ہے. لیکن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیری زنانی جیری مائی اے چار شرطاں پوریاں چ کرے اس واسطے کوئی پابندی نہیں. جنت 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے. عقیدہ رکھنا ہے سارے میرے مسلمان بھائیاں. کائنات دا نظام درم برم تھی سکتا ہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک غلط نہیں ہو سکتی. اس سے بھی گل سنائی ونجا. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی ہیں حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دی عادت ہے حضور صلی اللہ علیہ وسلم جیڑی گل بھی بیان فرماوے نا لکھ گھنے ہونے ہانا. صحابہ کرام منع کیتے ہر گل آپ صلی اللہ علیہ وسلم دی نہ لکھی کر. کہ ویلے حضور صحیح خوشی دی حالت وچ بیٹھے ہونے نا, کہ ویلے موجے بیٹھے ہونے نا, کہ ویلے کہنو حکم دے دے پین, کہ ویلے کہ بندے نو کہ کم تو منع کرے دے پین. کم از کم آپ صلی اللہ علیہ وسلم تو پوچھ کیتا کر حضرت تواڈی کیڑی گل لکھنی ہے تے کیڑی گل نہیں لکھنی. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صافی کوثر صلی اللہ علیہ وسلم دی خدمت دی حاضر ہوئے. اللہ دے محبوب پہلے تو ہر گل میں تواڈی لکھدا ہونا ہم, مینوں صافیاں منع کیتے ہر گل نہ لکھی کر, پہلے عام سے تو پوچھ کیتا کر کیڑی گل لکھنی ہے یا کیڑی گل نہیں لکھنی. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میری زبان مبارک جو جیری بھی گل نکلے لکھ گدی کر. خوشی نال گل کراں تمی لکھنی ہے, غم دی حالت گل کراں تمی لکھنی ہے. کینو رکے دا پیاں کم تو تمی لکھنا ہے, کینو حکم دے دا پیاں تمی لکھنا ہے. جاگ دے ہوئے گل کراں تمی لکھنی ہے, ٹردے ویلے گل کراں تمی لکھنی ہے. سفری چواں گل کراں تمی لکھن دی اجازت ہے, حضری چواں گل کراں تمی لکھنی ہے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کیوں آپ نے اشارہ کر کے فرمایا ہر گل اسمت سے لکھن دی اجازت ہے. اللہ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی زبان پاک وچوں غلط گل نکلن جو نہیں دیندا. آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان سچا, در یتیم صلی اللہ علیہ وسلم دی زبان سچی. آپ نے فرمایا چار شرطاں جڑی مسلمان بی بی پوری چا کرے. نمبر 1 5 ٹائم دی نماز دی پابندی کرے. نمبر 2 رمضان شریف دے روزے رکھے. تے نمبر 3 اپنی عزت دی حفاظت کرے. تے نمبر 4 خامد دا آنکھا منے. آپ نے فرمایا نماز دی پابندی کرن والی, رمضان شریف دے روزے رکھن والی, عزت دی حفاظت کرن والی, اپنے خامد آنکھا منن والی مسلمان بی بی کوئی پابندی نہیں جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل تھی ونجے.
اور میں اصل تو حضرت سعد علی گل سناونی ہے، لیکن ایک مسئلہ درمیانی سنائی ونجا جنہ ساڈیاں ماواں بھیڑاں تک آواز پہنچتی پئی ہے وہ مسئلہ سندیاں پئین تے باقی اے تساں دوستاں تک میری امانت ہے، اور میں تہاڈا بھائیاں چھوٹا تے منت کرنا جو گھاری چ ون کے مسئلہ سناونا ہے۔ اگر عورت دے جسم تے کپڑے باریک جسم نظر آندا پیے نماز پڑھے نماز نہیں ہونی، عورت دے سر دے اتے پوچھنا باریک سر دے وال نظر آندے پے نماز پڑھے نماز نہیں تھیونی، عورت نے ناخن پالش لئی ہوئی ہے، ناخن پالش لاون نال عورت دا وضو بھی نہیں تھیندا غسل بھی نہیں تھیندا، ناخن پالش لاون والی عورت دا جسم پلیت تے ناپاک ہے، ناپاک جسم نال قرآن دی تلاوت کرن دی بھی اجازت نہیں، ناپاک جسم نال قرآن پاک نو ہاتھ لاون دی بھی اجازت نہیں، ناپاک جسم والی عورت نو نماز پڑھن دی بھی گھر دے اندر اجازت نہیں، اسی حالت دے اندر فوت تھی گئی ہے، ناخن دے اوتے ناخن پالش لگی ہوئی ہے، بھاویں باقی 9 انگلیاں تے نہیں ایک انگلی تے ناخن پالش لگی ہوئی ہے، ای عورت دا جسم نہ پاک ہے، موت آ گئی ہے، فوت تھی گئی ہے، انہوں غسل دتا گیا ہے، نوایا دھوایا گیا ہے، ای میت دا جسم پاک نہیں ہویا، انہا جنازہ پڑھنا بھی حرام ہے۔ کتنا بڑا مسئلہ ہے تے کتنی ساری غفلت ہے۔ میرے بھائیو عورت واسطے مسئلہ ہے ہتھاں تے مہندی لاوے نواں تے مہندی لاوے، اے مہندی لاون والا مسئلہ زنانیاں واسطے ہے، اگر سنپ واسطے مرد مہندی لاوے مرد واسطے مہندی لاونا حرام ہے۔ مہربانی کرے شادی دے موقع تے گبھرو بھی مہندی لئی ودے تے سوالے بھی مہندی لئی ودے، خوبصورتی واسطے مرد نو مہندی لاونا حرام ہے تے گناہ ہے، جتنے تک سنپ واسطے مرد مہندی لئیے مہندی دا رنگ لادا نہیں مرد دا گناہ لکھی دا بھی ہے۔ ایمان نال دسو مسئلہ چھوٹے کہ بہت بڑا؟ معمولی مسئلہ ہے نہیں بڑا، المیہ ہے ایسا دین نہیں سکھا، ہر شے سکھی ہے دین نہیں سکھا، کھاد دا پتہ لگدا ہے، زمینہ دا پتہ لگدا ہے، بیجاں دا پتہ لگدا ہے، گپا مارن دا پتہ لگدا ہے، نہیں پتہ لگدا تو دین دا پتہ نہیں لگدا۔ وہ مسئلے کوڑے تھیمن لگ گئے تساں ناراض سیمن لگ گئے نہیں تے اے بھی مسئلہ ساڈیاں ماواں بھیڑاں سنے نو، عورت جتنی لوک چھپ کے نماز پڑھ سی اتنا ثواب زیادہ تھی سی۔ عام صلی اللہ علیہ وسلم نے محفل وچ ایک صحابیہ بی بی آ گئی ہے ام سعدیہ رضی اللہ تعالی عنہا، عام صلی اللہ علیہ وسلم عرض کرن لگی حضرت میں تواڈے پیچھوں مسجد نبوی شریف وچ جماعت نال نماز پڑھنا چاہندیاں، مینوں اجازت دیو آچا، بالکل سارے مرداں دے پچھوں پچھوں میں آخر دن دا رل ویسا نماز وچ کوئی مرد بھی میرے نال نہیں ہونا، عام صلی اللہ علیہ وسلم دے پچھوں مسجد نبوی دے اندر نماز، ایک نماز پڑھو 1000 نماز دا اتھا ثواب ہے۔ دوجی حدیث پاک وچ آیا ہے ایک نماز پڑھو مسجد نبوی شریف وچ 5000 نمازاں دا ثواب ہے۔ تیجی حدیث پاک وچ آیا ہے ایک نماز پڑھو 50,000 نمازاں دا ثواب ہے۔ بد جماعت نال بندہ مسجد نبوی شریف نماز پڑھے سکاوی گنا زیادہ 13.5 لاکھ نمازاں دا ثواب ہے۔ تے جے کر بندہ اپنی رہائش علی ہاں تو وضو کر کے آوے مسجد نبوی شریف جماعت نال نماز پڑھے 50 گنا زیادہ 25 لاکھ نمازاں دا ثواب ہے۔ ایک نماز جماعت نال پڑھے 25 لاکھ نمازاں دا ثواب۔ تے ود رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے پیچھوں نماز پڑھے رب کعبہ دی قسم میں بھی تساں دوستاں بھی ساڈیاں ماواں بھیڑاں بھی مردے دم تو نہیں عقیدہ رکھنا ہے، قبر دے ونجن تک عقیدہ رکھنا ہے دل وچ کہ در یتیم صلی اللہ علیہ وسلم دے نال دا شان والا امام نہ اللہ بنایا نہ قیامت تو نہیں بناونا ہے۔
آپ دے پچھو نماز رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمائے ام سعیدیہ رضی اللہ تعالیٰ عنہ جیری نماز تو اپنے گھر دے صحن دے اندر پڑھ سے اللہ کریم میرے پیچھو مسجد نبوی دے اندر جماعت دی نماز پڑھن نہ لوں تینوں گھر دے صحن دی نماز دا زیادہ ثواب عطا کرے سی اللہ تے جیری نماز گھر دے برامدے دے اندر پڑھ سے اللہ صحن دی نماز نالو 1000 گنا زیادہ ثواب عطا کرے سی تے جیری نماز اندر کمرے دی چونڈی پڑھ سے اللہ کریم تینو صحن تے برامدے دی نماز نالو کمرے دی چونڈی نماز پڑھن دا زیادہ ثواب عطا کرے سی عورت جتنی لک چھپ کے نماز پڑھے اتنا ثواب زیادہ ہے جسم تے کپڑے باریک نہ ہوئے سر تے بوچھنا باریک نہ ہوئے نماز نہیں تھی دی قال النبی صلی اللہ علیہ وسلم ربا قاسیات آریات مائلات ممیلات آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک ویلا آمنے میری امتی زنانیاں تے میری امتی تریمتیاں تے عورتاں تے کپڑے پاک بھی بے لباسوں سن او کی میں اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کپڑے تا پائے ہوئے انہوں نے آپ نے فرمایا ہے قاسیات آریات کپڑے پاک بھی انہوں نے جسم تے کپڑے نہیں ہونے کیا مطلب اتنے باریک کپڑے انہوں پاؤنے پورا جسم بھی جو نظر آمنا ہے اتنے تنگ کپڑے انہوں پاؤنے پورے جسم دے عذاب نظر آسنا میرے بھائیو اے کوئی معمولی گناہ تا نہیں میری ماما پھیڑا سنے نے کوئی معمولی جرم تا نہیں پری کپڑے پاک جسم دکھاونا تنگ کپڑے پاک اپنے جسم دکھاونا قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا فإن ریحہا لیوجد من مسیرت قضا و قضا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے بری کپڑے جسم تے پاون والیاں تنگ کپڑے پاون والیاں جسم دکھاون والیاں زنانیاں تے عورتاں 500 سال پر آون والی جنتی خوشبو تو ہی محروم راسن حضور صحیح فرمایا ہے میری اماں میری دھی میری بہن باریک کپڑا نہیں پاؤنا جو جسم نظر آوے باریک پوچھنا سر تے نہیں رکھنا جو وال نظر آوے نماز نہیں تھی دی جیری مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے ہی تے نمبر 2 رمضان شریف دے روزے رکھے تے نمبر 3 آسنت فرجہا اپنی عزت دی حفاظت کرے عورت دا سب تو قیمتی زیور سب تو قیمتی دولت عورت واسطے عزت ہے تمہارا حس جتنی تکلیف تھی آس قیامت تو نہیں بندے نال ایو سلوک تھیندا راسی زار کھاندا راسی اللہ جویں دا راسی بد مردا راسی اللہ زار کھویں دا راسی مردا راسی تے اللہ جویں دا راسی خیر مار گیا خنجر مار گیا خودکشی کر گیا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے خودکشی کرنے والا حرام موت مویا ہے قیامت توڑی جہنم دے اندر سلوک تھیندا راسی اگلا مسئلہ سنو اگر کوئی تریمیت اگر کوئی مائی اگر کوئی بی بی اگر کوئی عورت اپنی عزت بچاون واسطے خودکشی چا کرے سالم بندے حملہ کرنا چاہندے عزت دے اوتے ڈاکا مارنا چاہندے سنانی کھوج دھک چا مارے مر گئی ہے پسٹل چا کے فیر چا مارا سا اپنے آم مر گئی ہے خنجر دا وار کر کے خاتمہ کر چھوڑے ایدی حرام موت نہیں اللہ دے کاؤنہ وچ ایدی شہادت دی موت لکھی ویسی سب تو بڑی قیمتی دولت ہے آسنت فرجہا
رمضان شریف دے روزے رکھے تے عزت دی حفاظت کرے تے نمبر 4 تان بالا اپنے خامد دویا کھمنے آپ صلی اللہ علیہ وسلم دا دور مدینہ طیبہ دے اندر مسلمان بیبیاں جمع تھی گئی ایک مکان وچ آپ دے اندر مشورہ کرن لگیاں جتنے بھی نیک اعمال ہن انہاں نیک عملاں دا ثواب ساڈے مرد گھن گئے اساں بیویاں دے حصے وچ کیڑا ثواب آیا ہے میری 6 انگلیاں دیکھنیاں سارے دوستاں ساڈیاں ماواں بھیڑاں ہی سنن تے تساں میری انگلی دکھائے مسلمان بیبیاں کھڑ لگیاں ساڈے مسلمان مرد ابا ہے بھائی ہے پتر ہے خامد ہے سارے پتریر سارے ملوے سارے مسیر سارے رشتہ دار اے جماعت نال نماز پڑھ دینا آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں مسجد نبوی وچ انہیں تساں دوستاں نوں میں ثواب سنایا ہے کہ مسجد نبوی دی نماز دا کتنا ثواب ہے سارے مرد مسجد نبوی شریف وچ حضور سید امامت دی نماز پڑھ دینا اساں بیبیاں تا مسجد نبوی دے اندر جماعت دے ثواب تو محروم ہے نمبر 2 سارے مرد حضرات جمعے دی نماز پڑھ دینا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے پیچھوں جمعے دی نماز دا ثواب 5 ٹائم دی جماعت دی نماز دے ثواب تو بھی بہت زیادہ ہے اساں بیبیاں اساں محروم ہیں تے نمبر 3 سارے مرد حضرات جنازے دی نماز پڑھ دینا آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ جیڑا بندہ اللہ دی رضا واسطے کہ ایماندار دا جنازہ پڑھے اللہ اس جنازے پڑھن والے نو ایک قرات دا ثواب عطا کرے دے تے جڑا بندہ دفن تونی نال راوے اللہ کریم اس بندے نو 2 قرات دا ثواب دے دے صحابہ کرام عرض کی دی حضرت اگر جنازہ پڑھو مسلمان دا اللہ دی رضا واسطے ایک قرات دا ثواب ملنا ہے میت دے دفن تھیمن تک نال رہو قبر تے تو قرات دا ثواب نصیب تھیمنا ہے اے تک سوچا قرات کی شے ہوندی ہے امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا ایک قرات دا ثواب اللہ خود پہاڑ تو ہی بڑا بنایا ہے اللہ دا فضل ہے جے کو مالا مال کرے چاہے لیکن میں منت کرے نا جیرے ویلے کہہ دے جنازے تے وجنا ہے دوست ہے بھائی ہے رشتہ دار ہے محلے دے اللہ دی رضا دلی کھن کے وجنا ہے تو اللہ فضل نال مالا مال کرے سی جو کم بندا اللہ دے فضل نال ہے حضرت سلطان العارفین حضرت بہو سلطان رحمت اللہ نے فرما گئے فرمینے نام سیر نہ پاچھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں سر ساہی چھٹاک دا بھی 4تھا حصہ فرمینے نام سیر نہ پاچھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں نہ میں تولا نہ میں ماسا ہن گلرتیاں تے آئی ہوں رتی ہوم بھائی رتیاں تلا تے او بھی پوری نہیں ہوں وزن تے تول پورا بن ہو سی باہوں یا نہ ہو سی فضل الہی ہوں کم بندے تاللہ دے فضل نال بندہ ہوں دے آؤ احباب بیبیاں کھڑ لگیاں مدینہ طیبہ وچ جماعت دی نماز دا
دا ثواب مرد گھن گئے، جمعے دی نماز دا ثواب بھی سارے مرد گھن گئے، جنازے دا ثواب اے بھی مردوں دے حصے بھی چاہ گیا، تے نمبر 4 سارے مرد عمرہ کرنے دے ہونے نا آپ صلی اللہ علیہ وسلم دے نال اساں عورتوں کا محروم ہے، تے نمبر 5 سارے مرد آپ صلی اللہ علیہ وسلم نال حج کر کے آنے نا اساں بیبیاں کا محروم ہے، تے نمبر 6 جہاد دا جڑا ثواب ہے وہ بھی مرداں دے حصے وچ آیا، اساں سنانیاں تا گھر رانیاں ہیں، جہاد دا ثواب بھی سارے مرد گھن گئے، اے 6 ثواب نماز 5 ٹائم دی جماعت، جمعے دی نماز 2، جنازے دی نماز 3، عمرے دا ثواب 4، حج دا ثواب 5، جہاد دا اجر دے ثواب 6، اساں بیبیاں دے حصے وچ کیڑا ثواب آیا؟ ہن کٹھیاں تھیاں بیٹھیاں آپا دی صلاح کر گیا کھڑ لگیاں اکے ایک بی بی نو بھیجو آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ وان کے دیکھن گل کرے، اصل پریشان ہے۔ ایک بی بی دا نام ہے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالی عنہا، بڑی سمجھدار بی بی آئی، بی بی اسماء نو بھیجا گیا آپ دی خدمت وچ، او پہنچی حضور صلی اللہ علیہ وسلم دے کول، حضرت اساں ساری مسلمان بیبیاں پریشان بیٹھیاں ہیں، فلانے مکان دے اندر اساں میٹنگ کیتی ہے، سارے نیک عملاں دا ثواب سارے مرد گھن گئے، اساں بیبیاں نو کیڑا ثواب حصے چاہے؟ وہ کیویں کہ حضرت نماز دیکھو 5 جماعت 5 ٹائم، جمعے دی نماز دا ثواب، جنازے دی نماز دا ثواب، عمرے دا ثواب، حج دا ثواب تے جہاد دا ثواب، یہ تو مرد گھن گئے نا۔ اور دھیان نال جملہ سننا ہے، امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی اسماء رضی اللہ تعالی عنہا جتنیاں بھی عورتاں جتنیاں بھی بیبیاں جمع بیٹھیاں گھر وچ، سارا نو ون کے میرا سریہ دے چھوڑ، سارا نو ون کے میرا پیغام تے سنا، جیری مسلمان بی بی اپنے خامد دی خدمت بھی کرے تے خامد دا آنکھاں بھی منے، اللہ انہا ساری نیکیاں دا ثواب اس نو گھر بیٹھے عطا کر چھڑے دے۔ حدیث پاک ہے، ان میری ماما بھیڑا سنیں چاہی اور حدیث میں کو یاد آئیے، آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن خامدہ کے میری گھر والی سجے پاس والا پہاڑ چاہتے کھبے پاسے رکھ، پہاڑ نہیں چمیدہ تو صاحب تجربے کار ہوں، پہاڑ کون چاہ سکتا ہے؟ یہ حضور صحیح کی مثال دیتی ہے سمجھاون واسطے، عام فرمیندن خامدہ کے بیوی کھبے پاس والا پہاڑ چاہتے سجے پاسے رکھ، سجے پاسے اللہ کھبی جاتے کھبے پاسے اللہ چاہتے سجی جاتے رکھ۔ حضور سے فرمائن بیوی کو نہ کر دی کوئی گنجائش نہیں، خامد دے حکم دے عمل کرنا شروع کر دے وے۔ اگلی حدیث پاک ساڑیاں ماما بھیڑا غور نال سنے نا، امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا ہے خامد دا سارا جسم خون نال بھرا ہویا ہے، پیپ نال بھرا ہویا ہے، گند نال بھرا ہویا ہے، انہوں ملہ سجے دے ہو، دانیاں نال بھرا ہویا ہے، وچوں پیپ ماندی پئیے۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ہے بیوی اپنے ہونٹاں نال، حدیث سمجھڑیے، بیوی اپنے ہونٹاں نال، کپڑے نال نہیں فرمایا، آپ نے چادر نال نہیں فرمایا، کپڑ نال نہیں فرمایا، حضور سے فرمائن خامن دے سارے جسم دے زخامین وچوں گندی پیپ باندھی پئیے، اگر بیوی اپنے ہونٹاں نال پیپ نو چوس چوس کے خامن دے جسم نو صاف کرے، ما اتد حق ہوں خامد دا حق وقت بھی بیوی ادا نہیں کر سکتی۔ حضور سے فرمایا آؤ ہوں جہاں سبق میں شروع کیتا ہی میں دوبارہ اس سے آدھا پیا، میری 4 انگلیاں دیکھڑیاں
جیری مسلمان بی بی پنج ٹائم دی نماز پڑھے ہی رمضان شریف دے روزے رکھے لو عزت دی حفاظت کرے ترے تے خاوندہ کھمنے چار جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے. سبق میں اتو شروع کیتا آئی کہ شادی کرے دے ویلے دینداری سب تو پہلے ویکھنی چاہیے. مال بعد وچ، حسن تے جمال بعد وچ، قوم قبیلہ بعد وچ. آپ نے فرمایا رشتے نو کامیاب کرنا چاہتے ہو سب تو پہلے دینداری ویکھی کرو. اور میں سبق تے آ گیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت سعد تو شادی کیوں نہیں کرے دا؟ حبشے دا رمن والا سیاہ رنگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں پردیسی بندہ، میں مسکین تے غریب بندہ، اجنبی بندہ، رنگ بھی میرا سفید نہیں، قوم قبیلے دے لحاظ نال بھی میں کوئی اچا تے آلا نا، میں غریب تے مسکین نو کون رشتہ دے سی؟ محبوب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ او جیرا میرا فلانا صحابی ہے عمر ابن وہب رضی اللہ تعالیٰ عنہ اون دے گھر بچی دا رشتہ ہے تے کوئی رشتہ اسو پسند نہیں پیاندا اپنی بچی واسطے. بچی بڑے حسن و جمال دی پہ کرے میری طرفوں آپ دروازے تے وانیاں تے اون دی بیٹی دا رشتہ مانگ. سانو تو غیرت آندی ہے بندہ منہ نہ لاکھے میں رشتہ منگنا نا. اگر یہ گل غیرت دے خلاف ہوندی حضور سے ہی کیوں بھیجے نا؟ آپ صلی اللہ علیہ وسلم جنہوں نے فرمایا ہے بن کے دروازے تے رشتہ مانگ. حضرت سعد رضی اللہ تعالیٰ روانہ تھی گئے. دروازہ من کھڑکایا نے تے عمر ابن وہب رضی اللہ تعالیٰ نوے مسلمان ہن انہاں دروازہ کھولے مہمان بوئے تے کھلوتے جی تساں کون ہو؟ سلام ہوئے سلام دا جواب. یہ ہن اے مسئلہ ہی سنی ونجو نال. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایک بندہ آیا آپ دی محفل وچ تے آ کے آخائیس السلام علیکم. حضور صلی اللہ علیہ وسلم جواب دیتا تے فرمایا ڈاہ لازا گزرا اور صحابی آئے اس نے آن کے آکھیا السلام علیکم ورحمت اللہ. آپ نے جواب بھی دیتا ہے تے فرمایا بھی. تھوڑی دیر گزری اور بندہ آوڑے اس آن کے آکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آپ سے جواب دیتا ہے نال فرمایا نے تری. گل سمجھ نہیں آئی؟ صحابہ کرام عرض کی تھی حضرت گل سمجھ نہیں آئی. ڈاہا وہی تے تری. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرے آمن والے بندے نے آکھے السلام علیکم اون دے نام امالی چلنا ڈانے کیا لکھوا چھوڑیاں تے جیرے نال آکھے ورحمت اللہ اون دے نام امالی چلا فینے کی اندر ذکرہ چھوڑیاں تے جے آکھے نال و برکاتہ ایدی عملہ والی کتاب تری نیکیاں فرشتہ لکھ چھوڑیاں. سلام جواب ہویا. عمر ابن وہب رضی اللہ تعالیٰ پوچھا تساں کون ہو؟ جی میرا نام حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ حبشے دا رہن والا آپ صلی اللہ علیہ وسلم دا خادم دے غلام. کیویں آئے ہو؟ کہ حضور سے ہی بھیجے تھوڑے گھر بڑی بیٹی دا رشتہ ہے رشتہ منگن آیا. کہنے واسطے اپنے واسطے پردیسی بندہ رنگ بھی کالا
حسن و جمال بھی نہیں، مال پیسے ہی کول نہیں۔ تھوڑی دیر سوچن تو بعد حضرت عمر ابن وام آکھن لگے میں رشتہ نہ لینا رشتہ۔ پچھو دے ٹور پین حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جیڑی بچی دے رشتے واسطے گئے ہن، او بچی بھی ادھروں گل سن دی پئی آئی کہ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے بندہ بھیجا ہے میرے رشتے واسطے، تے ابا نہ پیا کرے دے۔ بس بچی نے ابے دی نہ سنیے، دروازے والے پاسے ٹر پئیے۔ حضرت سعد باہر پچھو تے مڑدے پے ہن، تے عمر ابن وام رضی اللہ تعالیٰ عنہ کر کے واپس گھر ولن لگے۔ باپ کی سن گفتگو لڑکی وہاں سے چل پڑی، باپ کی سن گفتگو، ایمان تازہ کرو ایمان، باپ کی سن گفتگو، دروازے والے پاسے ٹر پئی، باپ کی سن گفتگو لڑکی وہاں سے چل پڑی، بولی ابا تو نے یہ کیسے غضب کی بات کی؟ باپ کی سن گفتگو لڑکی وہاں سے چل پڑی، باپ کی سن گفتگو لڑکی وہاں سے چل پڑی، بولی ابا تو نے یہ کیسے غضب کی بات کی؟ سوچ کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ، سوچ کر ابا، اللہ دی قسم سونے نال تولن دے کامبے شیر، ایمان تازہ کرے۔ سوچ کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ، میں تو کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ۔ نہیں لطف آیا سبحان اللہ کھڑنا، بعد شیر پڑھنا دے اچھا سبحان اللہ، زبان دے تانے کھولنے نا، کیوں فرشتے دل دا حال نہیں جان دے؟ اساں زبان نال سبحان اللہ آکھنے تا فرشتہ لکھنے تے اللہ بخش دا ذریعہ بڑے سی انشاءاللہ، اچھا آکھنے زبان نال۔ شیر پہلے سنے، سوچ کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ، سوچ کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ، میں تو کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ۔ یہ تو میں بھی جانتی ہوں ساد رنگ میں ماند ہے، سنی جو کھلوتی رنگ کالا ہی سے، یہ تو میں بھی جانتی ہوں ساد رنگ میں ماند ہے، بس سبحان اللہ کھڑا ٹائم آ گیا نے، یہ تو میں بھی جانتی ہوں ساد رنگ میں ماند ہے، بھیجنے والے کو دیکھو 14ویں کا چاند ہے۔ ابا یہ دیکھنا بھیجا کہیں، ابا حیران رہ گیا۔ حدیث پاک بھی چاہے او بچی ابے نو تے اماں نو نال لا کے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی خدمت کی چاوڑیے۔ حضرت سعد تا پہلے پہنچ گیا، حضرت نہ تھی گئی ہے یہ حال بیٹھے سنے نیان، جو پہنچ گئی ہے بچی اپنے والدین نو گھن کے آخر لگی اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم بس معافی واسطے آئے ہیں۔ اللہ نے قرآن پاک فرمایا ہے آیت نمبر 36 سورت الاذان 22 سپارہ، فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ اچھی آیت پڑھی، اللہ کریم فرمائے کہ ایماندار بندے دا اختیار نہیں، کہ ایماندار بی بی دا اختیار نہیں،
جو اللہ ہی فیصلہ چا کرے، اللہ دا محبوب صلی اللہ علیہ وسلم فیصلہ چا کرے تے ایماندار بندہ ایماندار بی بی آکے سنے منے دے نا، یہ تسا فیصلہ کر چھوڑے مینو آمین۔ میں جو اکیلا بالغ ہاں، ہن آپ کو پتہ ہے نکاح دے ٹائم استاد جی انہاں بندے بھیجے نے ون کے بچی کو پوچھاؤ، کیونکہ جی عاقل بالغ ہوئے ان کی اجازت ضروری ہے۔ حضرت میں اجازت دینی ہوں، نکاح پڑھاؤ۔ حدیث پاک کی چاہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نکاح چا پڑھایا، آپ نے فرمایا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نکاح تو میں تیرا پڑھا چھوڑے ای بچی نال اس محفل وچ ان کوئی نہ کوئی تحفہ تا گھنا جرا حق مار دے اندر دیویں۔ حضرت کچھ میں تھوڑے جے پیسے تے جمع کیتی ودا، اچھا میں وینا تے دیکھن کوئی تحفہ گھنا حق مار گلے سو۔ حدیث پاک وچ آئے مدینے شریف دے بازار وچ گئے، ایک دکان دوسری دکان کوئی شے پسند نہ آندی پئی، کیڑی شے تحفہ گھنا تے گھر والی نو دیواں، کان وچ آواز پہ گئی الرحیل، چلو چلو جہاد دے سفر تے نکلو، دشمنوں نے حملہ کر دیتا ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ تحفہ بھول گئے، تلوار مل چگھتی نے لوہے دی زرا جری پیڑ تے سینے تے پاتی ویندی ہے تاکہ دشمن دا ہتھیار اثر نہ کرے۔ زرا مل چگھتی نے انہاں پیسہ نال گھوڑا خرید چکیتا نے، تلوار لا کے زرا پا کے گھوڑے تے بہ کے جہاد دے میدان دے اندر پہنچ گئے۔ دشمن نال مقابلہ شروع تھی ہے، لڑائی کرے دے حضرت سعد رضی اللہ تعالیٰ شہید تھی گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے جس ویلے دشمنان اسلام نال جنگ ختم تھی ونجے ہا، آپ سارے میدان دا چکر لیندے ہوندیاں، میدان دا چکر لیندے آپ صلی اللہ علیہ وسلم پہنچے ایک لاش دے اتے، لاش زخم نال چورو چورئی، آپ نے دیکھا دے فرمایا اللہ اکبر۔ حضرت کیوں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا اے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ہے، نکاح تا میں پڑھا چھوڑا ہئی، اجن گھر والی دے کول ونجن دا موقع ہی نہ سی ملا، جہاد دے میدان ہی چاہے تے شہید تھی گئے۔ اللہ کریم نے حضرت سعد دے کالے رنگ نو سفید کر کے جنت دی حور نال دی شادی کر چھوڑیے۔ اے تلوار اے زرا تے گھوڑا ایدی گھر والی تو بھیج چھوڑو جس نال نکاح تھی یہاں سے وراثت کے اندر انہوں نے سامان مل ونجے، ایدہ نائے دینداری۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرے ویلے نکاح کرن لگو سب تو پہلے دینداری ویکھنیے، کیوں دنیا دی کوئی شے قیمتی نہیں، سب تو زیادہ اللہ دا دین قیمتی ہے۔ ہر شے تو بغیر نجات مل ونجنی ہے، ایمان تے دین تو بغیر نجات نہیں ملنی۔ ہر شے تو بغیر انسان ناکامی تو بچ سکتا ہے، لیکن دین تے ایمان تو بغیر بندہ ناکامی تو نہیں بچ سکتا۔ دین ہے۔ وہاں بچرا دے اندر ساڈا دورہ تفسیر شروع ہے، تو سان دوست حیران ہو سو بھئی کلات، گلگت، کوہستان، چترال کتھوں دور دور کو ساتھی آئے ہوئے، کمرہ جھائی کو نہیں ساڑے کو،
عیدگاہ مہاجرین جتے کمرے ہن اساں دے شہر دے اندر ہی مسجد مہاجرین جڑی ہے اودے نال مدرسہ خالی کرا کے اتھا ساتھے نو بھیجا ہوا ہے. میں روزانہ 7.5 گھنٹے سبق پڑھے نا. مولانا امیر حمزہ صاحب دا حکم آئی میں ہن حکم دی تعمیل ہی چاہیاں. یہ میری سکت ہے جو کچھ میں چند مسئلے عرض کیتے ہیں. آج دی میری حاضری قبول چا کرو. اے سادہ کو 25 رمضان تک یہ سلسلہ ہے روزانہ سبق دا. پورے قرآن پاک دی تفسیر پڑھاونی پوندی ہے. بڑا محنت کا کام میں رات دے 1 بجے تک تا مطالعہ کرے نا سبق دی تیاری جو اگو علماء بیٹھے فارغ التحصیل. یہ الفاظ میں نے کافی سمجھا ہوں اٹھنا نہیں. حافظ اشفاق صاحب نے ہوں نظم حسین تمہارے سامنے. اللہ کریم اس شادی نو کامیاب کرے. بھائی نکاح اٹھا ہوا ہے ماشاءاللہ. یہ تو اور عجیب گل سنائی نے تے بڑی خوشی والی گل. بھائی نکاح انہاں دا اہلیہ دا تے بھائی عامر عزیز دا بیت اللہ شریف سی ہے. سبحان اللہ. ذالک فضل اللہ یؤتی من یشاء. بے شمار بندے جڑے کعبہ ویکھن واسطے ترسدے رہندے دنیا تو ٹر ویندے تے ویکھن دا موقع نہیں ملدا. انہاں دی خوش نصیبی ہے جو ایڈا بڑا مسنون عمل اللہ نے انہاں نو حرم شریف وچ کرن دی توفیق عطا فرمائے. میں دعا کرے نا اللہ ان شادی نو کامیاب کرے. اللہ رحمت فضل و کرم. دعا کرو چاہ لیکن اٹھنا نہیں دعا تو بعد. نظم حسین میں دعا مانگنا لازمی تاکہ یہ رہے. اللہ کریم دے درباری برکت رحمت دا سوال کرنا چاہ. الحمدللہ رب العالمین. اللہم انا نسألک من خیر ما سألک منہ عبدک و نبیک محمد صلی اللہ علیہ وسلم ونعوذ بک من شر ما استعاذک منہ عبدک و نبیک محمد صلی اللہ علیہ وسلم وانت المستعان وعلیک البلاغ ولا حول ولا قوة الا باللہ. اللہم انا نسألک حبک وحب من یحبک والعمل الذی یبلغنا حبک. اللہم الف بین قلوبہم. اللہم اصلح ذات بینہم. تجاوز عما تعلم انک انت العزیز الاکرم. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم عاملنا بما انت اہلہ ولا تعاملنا بما نحن اہلہ. اللہم احسن عاقبتنا فی امورنا کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ.